يسألونك ماذا ينفقون قل ما أنفقتم من خير فللوالدين والأقربين واليتامى والمساكين وابن السبيل وما تفعلوا من خير فإن الله به عليم. اور کوئی نہیں لب کے لے آن دی، مولا کمی چھڈی کوئی نہیں، ساڈیاں تے لوڑاں تھوڑا مدان دی، جگ وچ تم پہ گئی مدنی سلطان دی. ہر قسم دی حمد و ثنا، کبریائی، بڑائی، یکتائی، شہنشاہی اس مالک حقیقی واسطے جو پوری کائنات دا اکیلا خالق ہے اور اس دے خالق ہون اندر اس دا کوئی شریک نہیں، جو پوری کائنات دا اکیلا مالک ہے اور اس دے مالک ہون اندر اس دا کوئی شریک نہیں. درود و سلام امام الانبیاء، امام اعظم، مرشد اعظم، رہبر اعظم، پیر طریقت، رہبر شریعت، حکیم الامت، اعلیٰ حضرت حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ و بالد. اج دی عظیم الشان فقید المثال سیرت النبی کانفرنس محترم بھائی ڈاکٹر عبد المالک صاحب، حضرت مولانا عبد الحسیب صاحب حفظہ اللہ اور انہوں نے رفقا نے جو محنت کوشش کاوش فرمائی ہے، اللہ میرے بھائیوں دی محنت نو قبول فرما کے اس پروگرام نو ساڑھے سارے علی ہدایت دا ذریعہ بھی بنا دے اور بخشش و رحمت دا ذریعہ بھی بنا دے. علاقے بھر دے جید علماء کرام، اسٹیٹ دے جلوہ فروز نے اور مرکزی جمعیت اہل حدیث و اہل حدیث یوتھ فورس سٹی اور ضلع دی قیادت اسٹیٹ دے جلوہ افروز دے، اللہ میرے تمام علماء دے قائدین دے عمر و علم اندر اپنی رحمتاں برکتاں دا نزول فرمائے. نبی رحمت علیہ السلام دی آمد تو پہلے جو جہالتاں اور گمراہیاں تسی علماء دے کولوں سنتے رہندے ہو، اندھی بات تھوڑی جی ٹھیک کراں، ایکو ملاب برائے نام جی، اندھی تھوڑی آواز جڑی اصل ہے نا وہ کھولیں، نہ انہیں آواز زیادہ پاری ہون دیں نہ بریک ہون دیں، جیتے ٹک جائے نا میں جھٹکا جائے مولویاں انہوں ٹکا دیں، وعدہ کاٹا نہ کریں. وعدہ کاٹا کرنا ہوئے تو پھر محسن صاحب ہے انہوں نے بیان. نبی کریم علیہ السلام دی آمد تو پہلے جڑیاں گمراہیاں سن اونا دے اندروں ایک بہت بڑی گمراہی کے لوگ غریب بندیاں بڑا ہی حقیر جاندے سن. معاشرے دے اندر
غریب آدمی دی کوئی حیثیت نہیں سی، غلام دی کوئی حیثیت نہیں سی، ملازم دی کوئی قدر و حیثیت نہیں سی۔ رزق تے اللہ دے اختیار وچ، کسے نو امیر بنائے تے میرا اللہ بناوندا ہے، غریب بناوے تے میرا اللہ بناوندا ہے۔ یہ تے اللہ دی مرضی ہے نا۔ اور لوگ غریباں نو چکی دے اندر پیس رہے سن، مزدوری کروائیے، بعد دے اندر مزدوری دین دی بجائے گالاں کڈیاں نے، زیادتیاں کیتیاں نے، حق مارے نے۔ غریب دی زندگی انساناں والی نظر نہیں سی آندی۔ اللہ دے سونے محبوب پیغمبر دنیا تے تشریف لے آئے، اللہ پاک نے اپنے محبوب نو نبوت اور رسالت دی نعمت اور دولت عطا فرمائی۔ میرے پیغمبر نے آ کے اس اندھیر نگری دے اندر قرآن و سنت دیاں شعاواں نو جگایا ہے، قرآن و سنت دی روشنی نو بلند کیتا ہے۔ آمنہ دے لال نے ایک ایک برائی دا خاتمہ کیتا، ایک ایک برائی تو نبی رحمت علیہ السلام نے امت نو بیدار کیتا، جگایا۔ اور ان برائیاں دے اندروں جدو غریب دیاں واریاں آئیاں، ماڑے لوگاں دیاں واریاں آئیاں، ادو آمنہ دے لال نے آ کے غریب دی عظمت نو ہی بیان کیتا ہے۔ یتلو علیہم آیات ہی، آئے نے نا میرے پیغمبر قرآن لے کے، پھر قرآن دی آیتاں میرے مصطفیٰ نے آ کے پڑھ پڑھ کے سنائیاں نے۔ وَيُزَكِّيهِمْ، پھر انہاں آیتاں دا اثر ہویا ہے، نبوت والی زبان دا اثر ہویا ہے، اور لوگاں دے دل صاف ہوئے۔ جنہ دلاں دے اندر غریباں دیاں نفرتاں سن، پھر وہ لوگ غریباں نو سینے لگان والے بن گئے۔ آگ کے میرے مصطفیٰ نے مسکین بندے دی عظمت بیان کی تھی، اور کنی کو کی تھی۔ قرآن پاک دے اندر اللہ ذوالجلال نے مسکین دے متعلق 24 مقام قرآن پاک دے نازل فرمائے نے۔ یاد رکھ لو، مقام یتیمہ دا بڑا ہے، عظمت یتیمہ دی قرآن نے بڑی بیان کی تھی ہے، عظمت یتیمہ دی آمنہ دے لال نے بڑی بیان کی تھی ہے، کوئی شک نہیں۔ مگر یتیم دے متعلق قرآن پاک دے اندر 22 دفعہ اللہ پاک نے لفظ یتیم لے آندا ہے۔ جدو مسکین دیاں واریاں آئیاں نے تے 24 دفعہ اللہ نے مسکین دا ذکر کیتا ہے۔ توجہ میرے والے کرنا، معززین علاقہ و جماعت تشریف لے آ رہے ہیں، اللہ سارے دا آنا قبول فرمائے۔ انتظامیہ دی چکے ذمہ داری ہے، وہ اپنی ذمہ داری نبھا رہے ہیں۔ میری ذمہ داری ہے بیان کرنا، تے جڑے تسی آئے ہو تہاڈی ذمہ داری ہے سننا۔ اب اپنی ذمہ داری نبھائیے۔ اے جتنے صاحب قدر صاحب شرف لوگ آئے نے، اللہ انہاں دے قدر اندر، انہاں دی عزت اندر اللہ اور برکت فرما۔ آمین کیوں نہیں آمین؟ اس آمین دا اختلاف کو نہیں ہے، اے آمین محبت نہ آکھیا کرو۔ اللہ تواڈے ساریاں دی زندگی اندر برکت فرما۔ اپنی واری جے نہ بول دیو تو پھر مینوں کوئی نہیں شکوا ہے، پھر کوئی اعتراض نہیں۔ اللہ تنوں سارے نو حج تے عمرہ کروا دے۔ یا اللہ جنہیں آئے نے انہاں وچ جڑا بیمار ہے مولا نو صحت عطا کر دے، وہ دکھی بیٹھا ہے اللہ دے دکھ دور کر دے۔ آؤ توجہ میرے والے کرنا، اصل نے اس وجہ تو ہی حضرت محسن صاحب فرما رہے سن کہ تھوڑا تھوڑا قریب آ جو خلا ہور پر کر لو، ایتھوں کو تھوڑا جا رستہ چھڑ دیتا جاندہ تاکہ بار بار نہ تسی ویکھ دے نہ پریشانی بن دی۔ تے تہاڈی محبت ہے جے تھوڑا تھوڑا اگے آ جاؤ تے نہ بھی آؤ تو بھائی میرے لوگ کوئی اعتراض نہیں، میرے لوگ کوئی شکوا نہیں۔ دروازے چو بالخصوص اگے آ جاؤ،
لو جی توجہ میرے والے کرنا، تھوڑا تھوڑا اگے ہو جاؤ تے گل سنے جے۔ اللہ پاک نے قرآن پاک دے اندر مسکین دا 24 دفعہ ذکر کیتا ہے۔ کنی بار ہے؟ میں انشاءاللہ علماء اور قائدین دی موجودگی دے اندر ایک سبق سنانا ہے، ایک درس دینا ہے، ایک پیغام دینا ہے۔ سیرت النبی یہ معنی ہے نبی پاک دا کردار، نبی پاک دی زندگی، نبی پاک دے لیل و نہار محبوب آقا نے زندگی کیویں گزاری ہے۔ اس زندگی وچوں نا، اور بیٹے چپ کرو تسی، اس زندگی وچوں آپ دی زندگی دا ایک پہلو ہے غریباں نال پیار کرنا، یتیماں نال محبت کرنا، مسکین بندیاں نال یاری لگانا، ماڑیاں نو اپنے قریب کرنا، ماڑیاں دی عظمت بیان کرنا، ماڑیاں مزدور غریباں دے حقوق نو بیان کرنا، انہاں دی شان نو بیان کرنا۔ میں سیرت النبی دے وچوں ہی عنوان اس عنوان دا انتخاب کیتا ہے۔ توجہ میرے والے کرنا، چونکہ پروگرام دے اندر جڑے خطیب نے نا وہ جس انداز نہ بلائے گئے نے، میں سمجھنا کہ ایک سنجیدہ پروگرام ہے۔ حضرت شیخ حنیف ربانی صاحب حفظہ اللہ بڑے منجے ہوئے اور سنجیدہ خطیب نے، اللہ انہاں دی قدم قدم دے حفاظت فرمائے۔ اور میرے بھائی مولانا عبدالحق حقانی صاحب حفظہ اللہ جماعت دے منجے اور سنجیدہ خطیب نے، تے میں ٹوٹا پھٹے جے الفاظ میں بھی کوئی 4 لے آیا تو انہوں کو 15-20 ایتاں سنانی ہیں، 2-4 حدیثاں، جے کوئی کسے پاسے کو 2 شعر آگے دیو بھی نال سنا دیاں گا، او برکت دے طور دے ہونگے، تبرک دے طور دے ہونگے۔ توجہ میرے والے کرنا، بڑے ہی سنجیدہ لوگاں دا مجمع لگیا ہے۔ اللہ پاک اپنی رحمت دے نال میرے توڑے سارے اندے زندگی بھر دے سارے گناہ معاف فرما دے۔ لو جی توجہ کرنا، اور ایک ایک جملے تے غور کر دیا جانا، توڑا وقت قیمتی ہے، میرا بیان توڑے وقت تو انشاءاللہ قیمتی ہے، کیونکہ قرآن پاک دی آیات اور مدینے والے دی حدیث دا تحفہ ہے۔ توجہ کر لو، میرے محبوب پیغمبر نے آ کے یتیمہ مسکینہ دی عظمت بیان کی تھی، ماڑیاں دا مقام بیان کیتا ہے۔ اور سیرت النبی کی ہے کہ کائنات دے سردار پیغمبر حضرت محمد صلی اللہ علیہ وسلم میرے محبوب پیغمبر نے ساری زندگی پیار کیتا ہے تے ماڑے بندیاں دے نال، غریباں دے نال۔ میرے پیغمبر دے کدے یار ویکھ سیدنا بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ کس فیکٹری دے مالک سن، اور گڑے کارخانے دے مالک سن، کتنے بڑے زمیندار سن، کتنیاں بڑیاں جائیداداں دے مالو زر دے مالک سن، تے کلمہ بلال نے پڑھے تے ساری زندگی میرے پیغمبر دے گھر وچ گزری ہے، میرے پیغمبر دے نال نال گزری ہے، میرے پیغمبر دی محبت وچ گزری ہے، میرے پیغمبر دے پیار وچ گزری ہے، میرے پیغمبر دے زیر سایہ گزری ہے۔ ایک اور غلام ہے حضرت زید بن حارثہ رضی اللہ تعالیٰ عنہ۔ اے زید بن حارثہ مکے دی کیڑی مارکیٹ دا مالک ہے، مکے دے کیڑے فیکٹریاں دا مالک ہے، کیڑیاں جائیداداں دا مالک ہے، کیڑیاں زمیناں دا مالک ہے۔ فیصلہ آبادیو حضرت زید بن حارثہ وکدا وکھاندا غلام آیا، وکدیاں مکانے غلام آیا، تے جدو آگے میرے پیغمبر دیاں غلامیاں اختیار کی دیاں نے، میرے پیغمبر دا پھر کلمہ پڑھیا تے مرید بن گئے۔ پھر زید ساری زندگی آمنہ دے لال دے گھر وچ گزاری ہے، میرے پیغمبر نے زید نو اپنا بیٹا کیا ہے۔ پھر قرآن دیاں ایتاں آئیاں، میرے پیغمبر نو منع کیتا گیا ہے تے زید بن حارثہ دے نام تے لوگ زید نو پکار دے لے، اس تو پہلے زید نو لوگ زید بن محمد دے نام تے پکار دے لے، اور ہر خاص موقع دے
تانوں زید نظر آئے گا۔ اما جی زینب نو جدو لین گئے نے مکہ پاک اندروں تے حضرت زید بن حارثہ میرے محمد کریم دی انگوٹھی لے کے گئے نے، نشانی لے کے گئے نے، اور میرے پیغمبر دے دور دے اندر حضرت زید دی موجودگی دے اندر جدوں بھی کوئی جہادی قافلہ گیا رب نے سپاہ سالار بنایا تے حضرت زید بن حارثہ نو بنایا۔ حضرت زید بن حارثہ غلام تے میرے نبی دا نام محبوب ہے۔ حضرت علی رضی اللہ تعالیٰ نو حضرت عقیل رضی اللہ تعالیٰ دونے بھائی تے تیجی حضرت زید بن حارثہ ایک دن نا اکٹھیاں میرے نبی دی مجلس میں جا گئے تے میرے پیغمبر فرماندے نے زید میں محمد دا دوست ہے، زید میرا پیارا ہے۔ حضرت علی نے سونے میں کون؟ فرمایا علی تو تے میں محمد دا ویر ہے۔ اے زید نو میرے پیغمبر نے اپنا دوست کے ہی فیصلہ با دیا، زید نال میرے نبی دا اتنا پیار ہے۔ حضرت زید بن حارثہ میرا عنوان نہیں ہے، کسے موقع تے جے مقدر وچ لکھیا ہے کوئی ملاقات تے میں تینوں حضرت زید بن حارثہ کھول کے سناوا کہ زید بن حارثہ کون ہے۔ ایک گل تے میرے پیغمبر دی محبت نو سمجھے اج کہ غریباں نال میرے پیغمبر نو کنا پیار ہے۔ امنا دے لال دے ماڑے کنے یار سن، ماڑیاں نال کنی محبت ہے، مسکین بندیاں نال کنا پیار ہے۔ امی جی عائشہ صدیقہ طیبہ طاہرہ زاکیہ مزکیہ محدثہ مفتیہ قاریہ میرے پاک پیغمبر دی پاک بیوی، میرے پاک پیغمبر دے پاک یار صدیق اکبر دی پاک بیٹی سید عائشہ صدیقہ بیان کر دیا نے ایک دن نا میرے پیغمبر نے حضرت زید بن حارثہ نو کسی کام لئی بھیج دیتا تے کئی دن گزر گئے نے، تقریباً کوئی ہفتہ ہی گزر گیا، زید واپس نہیں آیا۔ جدو چند دن گزرے نے جدو ہی کو دروازہ کھڑکتا ہے تے میرے پیغمبر آواز دے کے فرماندے نے کدے میرا زید تے نہیں ہے، کدے میرا زید تے نہیں ہے۔ نہیں اللہ دے محبوب پیغمبر میں فلاں صحابی ہاں، میں فلاں تہاڈا غلام ہاں۔ ایک دن امی جی بیان کر دیاں نے ایک دن دروازہ کھڑ گیا تے آقا فرماندے نے کون ہے؟ میرے پیغمبر دا غلام، میرے پیغمبر دا محبوب ہے۔ حضرت زید بن حارثہ آواز دیندے نے سونے محبوبہ تہاڈا غلام زید بن حارثہ ہے۔ امی عائشہ فرماندیاں نے میں حیران ہو گئی، اج تیکر میں نبی پاک نو اتنا جذباتی نہیں ویکھیا، اج تیکر میں نبی پاک نو انج دوڑدیاں نہیں ویکھیا، انج نبی پاک دا جوش تے جذبہ نہیں ویکھیا۔ جدو زید دا نام سن کے میرے پیغمبر نو جذبہ آیا تے میرے پیغمبر انج کر کے دوڑ پے نے دروازہ کھولیا، زید نے سلام بلایا تے میرے پیغمبر نے کھچ کے زید نو سینے نال لگا لیا، نالے میرے محبوب پیغمبر زید دا سر چومدے نے تے نالے میرے پیغمبر رون لگ پے نے۔ آپ فرماندے نے زید زیادہ دیر میرے تو دور نہ رہیا کر، تیری جدائی میں محمد کو برداشت نہیں ہوندی۔ آئے سیرت النبی، آئے نعرے مارنے بھی سوکے، سیرت النبی دا جملہ بولنا بھی سوکے۔ میں پوچھنا چاہنا اج ساڈیاں وڈیریاں تے تکڑیاں تے مالداراں کوٹھیاں تے کاراں والے دیاں یاریاں والے نظر ہے، اج ساڈیاں یاریاں ماڑیاں تے غریباں نال کیوں نہیں نے؟ اج دمیاں ناراض نہ ہو جائی، میرے شعبے دے بھی کئی ماڑیاں نو اینڈ کر کے سلام لیندے نے۔ آئے ماڑا نمازی ادھر کھڑا ہے تے تو سب بدل جان، ماڑے لئی تیرا فون بڑا چابر بن گیا ہے۔ آئے ماڑے نو سلام دا جواب نہیں دینا، ماڑا رشتہ دار تیرا رشتہ دار نہیں رہندا، ماڑے نو تو قریب ہون نہیں دینا ہے۔ ہوندا جرم ہے وے کہ پیدا نو رب کیتا ہے تے رب نو غریب بنا دیتا ہے۔ برادریاں تے ماڑیاں دیاں تیاں روندیاں پھر دیاں نے۔ میرے سامنے ایک بزرگ آ کے رون لگ پہ آیا، اللہ حضرت جی میریاں بیٹیاں جوان نے،
بابے گل سنیا میریاں بیٹیاں عالمی نے میریاں بیٹیاں FBA بھی کیتا ہے حضرت تانوں پتہ ہے اپنا علاقہ کے ایک میریاں بیٹیاں با پردہ رہندیاں جے برادری وچ محلے وچ پوچھ کے ویکھو میریاں بیٹیاں نو بے پردہ کسے نہیں جے ویکھیا اج میریاں بیٹیاں کول وڈے موبائل کوئی نہیں جے میریاں بیٹیاں تہجد دیاں پابند نے میری بیٹی عالم ہے میریاں بیٹیاں قرآن بھی پڑھیاں نے ذکر و اذکار بھی کردیاں نے مامے دے منڈیاں تو بھی پردہ ہے چاچے دے منڈیاں تو بھی پردہ ہے پھپھیراں مولیراں پتریراں تو پردہ ہے میں کیا میں نو پتہ میں کیا تیرا بھائی ہے اوندے بیٹے جوان نے تے اونوں پتہ ہے تیریاں بیٹیاں کے جیاں نے تے جوڑ بھی رلدے نے تے رون لگ پیا میں کیا رونا کیوں ہے آندا حضرت جی رونا اس لیے کہ وہ میرا بھرا مالدار ہے تے میں غریب ہاں روگاں وچوں روگ اولا تے جس دا نام غریبی اے کنڈ وکھا کے لنگ جاندے نی تے رشتے دار غریبی اے حالانکہ وہابیہ تیرا دی عقیدہ ایسی کہ دنیا اندر تنگی دے میرا کو غریب پر آیا دیا گل تواڈی تسلی لئیے اے دنیا اندر تنگی دے تے خاص پیاریاں یارا اے کافر مشرک ظالم پا سکے تے کر دینی عیش بہارا اونجے سن لو اے مالدارو تے اللہ پاک دیاں مرضیاں نے کہ کتے گزر مطابق بھی بہت مشکل سیرت النبی لا جا سیرت النبی کتے گزر مطابق بھی بہت مشکل کتے اگے ورتانوں تے چھڑنا ہے نہ دیوے تے چاندی دی چھاپ کدرے کتے سونا گل پانوں تے چھڑنا ہے کتے ٹاکیاں پاٹیاں گل اندر کتے ریشم ہنڈانوں تے چھڑنا ہے دل کرے پیغمبر نو روک لاوے تندرستی فرعون تے چھڑنا ہے اور تندرست جے کسے نو رب رکھے نہیں کر کوئی اس نو بیمار سکدا غلط آخدنے جھوٹ بول دنے کوئی لیکھ وچ میک نہیں مار سکدا اے غربتاں تے امیریاں اللہ پاک دے اختیار وچ نے اج موڑ کھنڈے تو نہ تیری جواب دادنا جیا خادم آیا ہی علماء کہندے نے تقریر وچ ہاتھ بن کے گل کرنا جائز نہیں ورنہ اج میں تینوں ہاتھ بن کے عرض کردا سونے اج دا میرا عنوان دل تے لکھ کے لے جائیں سیرت النبی دے ایس گل تے سیرت النبی دے ایس پہلو تے عمل نظر نہیں آندا اج جدوں معاشرے اندر غربت کئی جگہ دیے انج دیے میرا ایک نمازی بزرگ اے اوندے گل فل گرمیاں اندر جدو تو لون فیصلہ بات دی لب لب کے پانا ہے جدو تیرا تھلے بنین پانو دل نہیں کردا ادو نے سردیاں والا موٹا بڑا ہی موٹا کھدر ٹیپ سوٹ پایا تے قدرتی میری نظر ٹکی ہے کہ ہمیشہ ہی کوئی سوٹ پایا ہوندا میں ایک دن نہ گلیاں بال میں کہا بابا جی اے کوئی سوٹ پایا جے تے نالے گرمی وچ سوٹ پایا نہیں جاندا تے مسکرا کے صابر شاکر نوازی بندہ سی مسکرا کے مینوں آندا حضرت جی میرے کول سوٹ ہی کوئے اے تو لینا اے پا لینا
اج تیری جماعت وچ اندا کو غریب ہے اور تیرے 50 جوڑیاں دے متعلق جدو اللہ دی عدالت لگنی ادو پتہ لگے گا۔ تو ایک سوٹ پانا اگلی سردی وچ نہیں پانا، آلیں دیو شینگ نہیں رہی، ایندہ وہ روب نہیں رہا، تے تینوں کی پتہ ہے تیرے کئی غریب برا تیرے وہ سوٹ نو ترس دے پہ۔ میں تینوں بلوغ المرام نہ پڑھ کے سناواں، مدارس حدیث دی جڑی پہلی کتاب پڑھائی جاندی ہے اوہدے وچ لکھیا ہے میرے پیغمبر نے فرمایا جڑا کسی غریب نو سوٹ لے کے دیندا ہے میدان حشر وچ جدوں لوگ ننگے بدن ہون گے اللہ اس بندے نو سبز رنگ دا حلہ لے آ کے پہنا دین گے۔ سبحان اللہ۔ اے فیصلہ آبادی اور جلسے دا مول پائیے، آج ہاتھ چک ایڈی وعدے کریا کریے کھا، آج ہاتھ چک کے وعدہ کریے میرے سمیت کہنا سردیاں میں کسی غریب نو جے چادر دی لوڑے تے انہوں چادر، سوٹ دی لوڑے تے سوٹ، جرسی دی لوڑے تے جرسی، کم از کم کسی ایک غریب بندے نو ضرور لے کے دیاں گے۔ ہم مولیو تسی بھی قربانی دیو ہیں۔ اے میاں آج جلسے دا مول فکر میں جاندہ سا موڑ کھنڈے تو ننکانے ہو تو جمعہ پڑھا دا سا ہون میں حبیب آباد پڑھا رہے رستے اندر ایک بڑی اماں میں ہر جمعہ رکنا ہوں دے کوڑ میں نے ایک دن آدھی پتر ہے میں اگلے سٹاپ بیری او اگلا سٹاپ ہے اوتھے تک میں نے لے جائیں گا میں اماں بڑی نو چکیا نبی نہیں جی بیچاری کوئی 90 سال دی 100 دے قریب ہے ہاتھ پیر کام نہیں کر دے اکھاں کام نہیں کر دیاں میں وہ موٹر سائیکل تے میں اماں نو چکیا تے نال موٹر سائیکل تے بٹھا لیا ادھر ویکھیا جے فیصلہ آبادیو انجے اماں میرے کنڈ تے ہاتھ پھیر دی تے نال مینوں کہندی وے پتر تیری ماں ہے میں کیا جی اللہ دا شکر ہے اماں میری ماں لے دیندہ تے آندھی وے پترا تو ماں نو کپڑے بھی لے کے دیندہ ہوئیں گا ماں نو جتی بھی خرید کے دیندہ ہوئیں گا ماں دے گرمی سردی دے بھی خیال کردہ ہوئیں گا میں کیا اللہ دا شکر ہے میں ماں دا نوکر تے تابع داراں فیصلہ آبادیو سارے رنگ بھنگ ماں پیاں دیاں دعاواں دے نال نے تے میں کہ اللہ دا شکر ہے آندھی ہے میرے کول پتر کوئی نہیں ایک ہے تے او کمڑا ہے تے مینوں کپڑے دین والا کوئی نہیں مینوں ماں سمجھ کے ایک سوٹ لے مینوں ماں سمجھ کے ایک جوڑا مینوں بھی لے دے میرے پیراں وچ ویکھ چپل پیراں وچ نہیں ٹک دی مینوں ایک جوڑا چپل دے لے دے اور فیصلہ آبادیو انہاں دی عظمت میرے مصطفیٰ نے بیان کیتی جے انہاں دیاں عظمتاں رب دے قرآن نے بیان کیتیاں نے جنہاں نو دبکے ماردا تیرا چھو ہی نہیں پریندا جنہاں کولو کنڈ کر کے ٹرنا ہے جنہاں دی جرت نہیں ہوئے تیری گڈی نو ہاتھ لا جان جنہاں دی جرت نہیں تیرے دفتر دے بوئے اگے بھی کھڑے ہو جان انہاں دی عظمت رب دے قرآن نے 24 جگہ بیان کیتی جے اور غریبوں میں تو نہ غریب بھائیوں میں بھی ایک ماڑا بندہ گل سن لو غریبی عیب نہیں دے اے میرے محبوب پیغمبر دے حالت ہے جس بخاری وچ لکھے ہے میرے نبی رفع الیدین کردے سن جس بخاری شریف وچ لکھے ہے جگاں دے پیر فاتحہ دا حکم دیتا ہے جس بخاری وچ لکھے ہے اچھی آمین کہنا جس بخاری شریف وچ لکھے ہے پیراں نال پیر ملانا اے جس بخاری وچ لکھے ہے سینے تے ہاتھ بننے جس بخاری وچ تیرا عقیدہ لکھے ہے اسے بخاری شریف وچ لکھیا ہے میرے پیغمبر دے چولہیاں وچ مہینہ آگ نہیں سی بڑھیا کر دی مہینہ میرے پیغمبر دیاں پاک بیویاں جنہاں دا شان قرآن وچ میرے نبی دیاں پاک بیٹیاں جنہاں دیاں عظمتاں قرآن وچ نے اے میرے نبی دے شہزادے جنہاں دیاں عظمتاں فرشتے آسماناں تو لے کے آندے نے مہینہ میرے نبی دے چولہیاں وچ اگ نہیں بلدی اے میرے نبی دی حالت ہے اللہ فرما
فرماندے نے سونے زمین و آسمان دا مالک میں جے حکم کرے او پانو سونا بنا کے مکے دے پہاڑاں نو سونا بنا کے محبوبہ تیرے نال نال ٹور دیاں میں قربان جاواں منا دلال دی سیرت اے سیرت نبی آدے آقا فرمان نے اللہ مینو دنیا دے مال دی لوڑ کوئی نہیں بلکہ بخاری شریف وچ لکھیا ہے آقا نے اللہ مینو اینا کو دیویں جن نال میں تے میری آل زندہ رہ سکیے آپ فرمان نے میرا دل کرتا ہے میں ایک دن کھاواں تے شکر کراں دوجا دن بھکھیاں رہ کے صبر کر کے اپنے رحمان کولو دعاواں کراں تے آمنہ بلال دعا کرے کرتے سن ترمذی وچ روایت اللہم احینی مسکینا وامتنی مسکینا واحشرنی فی زمرۃ المساکین اللہ میں محمد نو زندہ رکھی تے مسکیناں وچ اللہ میں نو دنیا تو لے جائیں تے مسکینی دی حالت دے اندر قیامت نو میں اللہ سونیا میں محمد انجام بھی مسکینہ وچ فرما دے اے ماڑے تے غریب پائیو اے مالدار حساب دن دے رہن گے غریب بندیاں نو اللہ 500 سال پہلے جنت دا داخلہ عطا فرما دین گے کسی دا مال ویکھ کے اپنا ایمان نہ گوائی تے مالدار بھائیو اللہ نے تانوں مال دنیا دی عیاشی لئی نہیں دیتا بلکہ غریباں نو غربت دے کے رب ازما رہے تکڑیاں نو مال دے کے رب ازما رہے کہ تکڑے مال دی زکات ادا کر دینے کے نہیں اے مالدار غریباں یتیماں مسکیناں تے خرچ کر دینے کے نہیں اے مالداراں تے ازمائش اور اللہ دی قسم ہے اور میں اپنے مجمع دے اندر انہاں بندیاں دی عظمت نو سلام پیش کرنا جنہاں نو رب نے مال بھی دیتا ہے تے دل وچ غریباں دا پیار بھی دیتا ہے آؤ قرآن نو پوچھئے غریب دا شان کی ہے فرمایا یسالونک ماذا ينفقون قل ما انفقتم من خیر فللوالدین والاقربین والیتامى والمساکین صحابہ آگئے غربتہ سننا پھر مال آیا ہے مدینے آئے خوشحال ہو گئے پیارے عثمان تاجر بن گئے عبد الرحمن بن عوف تاجر بن گئے اے انصار نے سینہ کھول کے مہاجر صحابہ تے قربانیاں دیتیاں پھر مہاجر بھی تاجر بنے تے مالدار بن گئے تے جدو مال آ گیا میرے نبی کو آ گئے نے سونے رب مال دیتا اگے جانا دے دیتیاں نے گھر چھاڑے آئے اولادہ قربانیاں دے دیتیاں نے جنگاں وچ آپ بھی حاضر ہن مال آ گیا دنیا دی کوئی لوڑ نہیں مال بھی تواڈے حکم تے قربان کرنا ہے سیرت النبی سن لے مال بھی آقا جی تواڈے حکم تے قربان کرنا ہے دسو کتھے خرچ کریے آقا خاموش ہوئے نے اللہ صحابہ دی گل سن کے آسمان تو قرآن اتار دیتا ہے صحابہ اونے جنہ دیا گلہ رب سن کے پھر رب قرآن نازل کردہ سی کو سبحان اللہ یہ ہیں صحابہ تو پتہ نہیں کی پڑھیا تاریخ دیا کتاباں خیر میں ادھر نہیں جانا چاہنا گل کسی اور پاسے نہ نکلے اللہ پاک نے قرآن نازل فرمایا قل میرے محبوب جی ارشاد فرما دیجئے مال وقتم من خیر اے جڑا تسی اللہ دے راہ وچ خرچ کرنا چاہندے ہو تہاڈا بہترین خرچ ہوئے کیڑا فللوالدین
اے تہاڈا بہترین خرچ ہو جے جڑا غریب ماپیاں تے لگ جانا ہے، جڑا بڈھی ماں تے بڈھے بابے تے لگ جانا ہے، جڑا مال ماپیاں نو راضی کردیاں لگ جانا ہے، تیرا رب نے سب تو قیمتی خرچ بنا دیتا ہے۔ سبحان اللہ۔ میں ایک اور گل کراں علماء دی موجودگی اندر ذمہ داری نال ماپیاں دے اللہ نہ بھی ایک گل فرمان دے اسی خرچ کرنا ہی کرنا سی۔ ماپیاں نے سانو جمعیا پالیا، انہاں سانو سانبھیا، انہاں سی انہاں دی نوکری دینی سی۔ واہ اللہ تیری رحمت دے، اللہ نے جنہ تینوں پالیا سانبھیا، چل ہن انہاں تے خرچ کر، میں تیرا اے وی صدقہ بنا دیاں گا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ انفقتم من خیر، بہترین تیرا مال ہو بننا ہی جڑا بڑھے ماپیا تے لگ جانا ہے۔ ایتھے ایک درویش دا جملہ بھی دل تے لکھ لے، جے تیرے مال تو تیری ماں ترسدی ہے، تیرا باپ ترسدا ہے، اجا فیصلہ آباد دے کسے چوک وچ کھڑا ہو کے کروڑا تقسیم کر دے، اللہ ذوالجلال دی قسم ہے جے ماں تے باپ ترسدا ہی تیرا کوڈی مول نہیں پینا ہی۔ کتھے پھرنا ہے؟ فَلِلْوَالِدَيْنِ وَالْأَقْرَبِينَ، فرمایا پھر ماں پیاں تو بعد اقربین دا خیال کرنا۔ اقربین کون لے؟ تیرے چاچے، این ترجمہ کر، تیرے غریب چاچے، والاقربین تیرے غریب مامے، والاقربین تیری غریب ماسیاں خالہ، والاقربین تیریاں غریب پھپھیاں، والاقربین تیرے غریب مولیر، والاقربین تیرے غریب پتریر، والاقربین تیرے غریب مولیر، والاقربین اور تیرے غریب رشتہ دار۔ ساڑھے اندر پتہ نہیں کتھوں شیطان نے ایسا بڑا پایا ہے، ملیران دی پرواہ کوئی نہیں، پتریران دی پرواہ کوئی نہیں، مسیران دی پرواہ کوئی نہیں۔ چاچا تڑپ دے 1000 روپیے دی دعائی لینو، اے ماما ترس دے ہسپتالے جانو، اے بار تے بڑا سخی مشہور ہے، انہوں نہیں فکر ہے تے اپنے آندھی نہیں ہے، او تو آواز آندھی ہے لیل پوریا بار جنہ مرضی خرچ کر دے، میں تیرا کوڈی مول نہیں ہو پانا۔ ماشاءاللہ ماشاءاللہ، اہلاً وسہلاً مرحبا۔ میرے مسلک دا عظیم سرمایہ مبلغ عالم اسلام، عالم بامل، حضرت مولانا شیخ قاری محمد حنیف صاحب ربانی حافظہ اللہ، اللہ پاک میرے شیخ دے عمر علم عمل اندر برکتاں فرمائے۔ استاد جی اتھے آ جاؤ، اتھے آ جاؤ، اللہ تنوں برکت دے، اتھے آ جاؤ۔ ماشاءاللہ کیا اللہ تنوں برکت دے، اہلاً وسہلاً مرحبا۔ شیخ آگے نے لو جی توجہ رکھیا جے گل کدے ہور نہ نکل جائے، فرمایا والاقربین، اپنے انو اپنے غریباں نو سنبھالو، اے اپنے غریباں دا خیال کرو۔ تیری برادری وچ جڑا مسکین ہے، تیری برادری وچ جڑا غریب ہے، تے گل ایک ہور نقطے دی آئی ہے، مسکین کنوں کہندے نے جندیاں لتاں کوئی نہیں، باواں کوئی نہیں، اکھاں کوئی نہیں، ٹر نہیں سکدا، نہیں، مسکین انہوں آندے جڑا تندرست بھی ہے، جوان بھی ہے، ہٹا کٹا ساڈی بولی اندر ہے، بالکل ٹھیک ٹھاک ہے، مگر حلال دیاں کمائیاں دے نال اے اپنیاں زندگی دیاں جائز ضرور تا پوریاں نہیں کر سکدا۔ او مسکین جے اندی جوانی نہ ویکھی، اوندا قد نہ ویکھی، اندی تعلیم نہ ویکھی، اے انو ویکھی او مسکین حلال دیاں روزیاں دے نال اپنیاں ضرورتاں پوریاں نہیں کر سکدا، ماڑا ہے قربانی نہیں کر سکدا، ماڑا ہے عید بقرعید تے پتراں تے تیاں نو کپڑے لے کے نہیں دے سکدا۔ اے جے مسکین اپنی برادری دے پہلے مسکین تلاش کر۔ میرے پیغمبر فرماندے نے جدو اپنی برادری وچ خرچ کریں گا اللہ تینوں دوہرا ثواب دین گے، ایک تینوں صدقے دا ثواب، ایک تینوں اللہ برادری دا ثواب دین گے۔
ایک اللہ تینوں صدقے دا ثواب دین گے، دوجا اللہ ذوالجلال تینوں برادری دا ثواب دین گے۔ فیصلہ آبادیو ایک گل اور سن لو، میرے نبی دا تحفہ ہے حدیث مبارکہ، آقا فرمان نے جڑا بندہ چاہتا ہے میری زندگی ود جائے، ہن ویکھو نا میں بھی چاہنا، میرے علماء بھی چاہتے ہیں، تسی بھی چاہتے ہو، ہر بندہ ہی چاہتا ہے میری زندگی ود جائے، میری عمر لمبی ہو جائے، ہر بندہ چاہتا ہے میرا رزق ود جائے، ہر بندے دی خواہش ہے، کوئی ماڑی خواہش نہیں، چنگی خواہش ہے، مال بہت ہے تے صدقہ بہتا کرے گا، عمر لمبی ہے تے نیکیاں زیادہ کرے گا۔ میرے مرشد نے فرمایا جڑا بندہ چاہتا ہے اللہ میرا رزق بتا دے، اللہ میری عمر بتا دے، او اپنی برادری تے خرچ کریا کرے، اللہ دوویں نعمتاں عطا فرما دین گے۔ والیتاما، قرآن آیا صحابہ نو دسیا جا رہا ہے کتنے مال خرچ کرنا، فرمایا پھر یتیمہ تے خرچ کرنا ہے، والمساکین، اے میرا عنوان ہے نا، والمساکین، ماڑے تے خرچ کرنا ہے، مسکینہ تے خرچ کرنا ہے، پیار کریا کر مسکینہ تے۔ حضرت ابو ذر فرمان لے جگاں دے پیر تے رب دے حبیب نے مینوں 7 چیزاں دا حکم دیتا ہے، انہیں جو پہلی چیز میرے مرشد نے فرمائی ہے، فرمایا بے حب المساکین، ابو ذر مسکین بندیاں نال پیار کرنا ہے، ماڑیاں نال پیار کرنا ہے۔ میرے آقا فرمایا کرتے سن میرے یارو مدینے چو بیوہ عورتاں تے مسکیناں نو تلاش کرن دے اندر میں محمد دی مدد کریا کرو، میرا ساتھ دیا کرو، غریباں نو تلاش کریے، ماڑیاں نو تلاش کریے، اور مسکین دی عظمت کیے۔ دو چار ایتاں سنو تے گل مکائیے، میرے شیخ تشریف لے آئے نے، اللہ پاک نے مسکین دے مقام بنایا، ماڑیاں دی عظمت بنائیے، آج غریباں نو کھانے کو آئیں گا۔ سن لو اللہ ذوالجلال نے جنت دے اندر محل بنائے لے، ایسے محل کہ تو باہر کڑاویں تے تینوں محل دے اندر ساریاں چیزاں نظر آن، سارے نظارے ہونے۔ ایک اور گل ہے، اے محل جندہ ہوئے گا، اے نعمت بھی انہوں میسر ہوئے گی، دوجا نہیں، دوجا نہیں، دوجا نہیں، کو تیرے محل نو اندروں تکی جائے گا۔ جنہوں رب نے محل دینا ہے انہوں اپنے محل جو باہر بھی ہوئے نظر آئے گا۔ تے نے 3-4 چیزاں بیان کی دیا نے، انہاں وچوں پہلی چیز ہے آپ نے فرمایا جڑے ماڑیاں نو کھانے کو آندے نے اللہ دی برکت دے نال محل دا مالک بنا دین گے۔ مدینہ پاک وچ آ کے میرے نبی دا پہلا واضح ہے، یا ایوہ الناس افیو السلام اطعموا الطعام، اور لوگوں ماڑیاں دا خیال کرو، ماڑیاں نو کھانے کھلایا کرو، اور سن لو دھیان دے نال خدا نو منانا محمد نے دسیا تے دیدار پانا، محمد نے دسیا اے بھکیاں نو روٹی تے تسیاں نو پانی، اے بھکیاں نو روٹی تے تسیاں نو پانی، کھلانا پلانا محمد نے دسیا صلی اللہ علیہ وسلم۔ آؤ سن لو ماڑیاں نو روٹی کھوان دا اللہ مقام ہے، اللہ ذوالجلال نے روزے فرض کر دیتے نے، تے جدو رب نے روزے فرض کیتے نے نا، اللہ پاک نے فرمایا لوگو تواڈے تے پورے مہینے دے روزے فرض کر دیتے نے، تلک ایام معدودات، اللہ نے گنتی دا دن نے 30 دن نے یا 29 دن نے، فرمایا فمن کان منکم مریضا او علی سفر فعدۃ من ایام اخر، فرمایا جڑا تواڈے وچوں مسافر ہے روزہ چھٹے بعد قضائی دے لوے، جڑا بیمار ہے روزہ رہ جائے بعد
دے قضائی دے لوے. یا اللہ فیصلہ باد دا کو تیرا بندہ ایسا بیمار ہے جڑا دائمی مریض بن گیا ہے. اے اندیاں مرضاں ہڈیاں کھا گئیاں لے, انہوں اندروں مکا گئیاں لے. ایسا بزرگ بڑھاپے دے ایسے حصے نو پہنچ چکیا ہے, ان روزہ برداشت نہیں ہے. اللہ تو نیتاں جان لے, دائمی بیمار ہے یا بزرگ ہے, او کی کرے. اللہ نے میرے مسکین نال پیار کرے. یا اللہ او کی ہے, فرمایا وعلی الذین یطیقونہ فدیۃ طعام مسکین. اللہ فرماندے نے میرے کسے ایک مسکین بندے نو ایک ٹائم دا کھانا کھوا دے وے میں روزے دا ثواب عطا کر دیاں. اے نہیں فرمایا او سحری بھی کروائے, او افطاری بھی کروائے, اور روزہ رکھوائے. انج کرے تے بہتر ضرور ہے, میں نہیں کہنا نہ کرے کر, مگر قرآن دے الفاظ نے طعام مسکین, ایک ٹائم دا کسے مسکین نو کھانا کھوایا کر. ایک دن کھوائیں گا اللہ تینو ایک روزے دا ثواب دے دیں گے, دوجے دن کھوائیں گا 2 روزیاں دا ثواب, پورا مہینہ کھوائیں گا غریب نو کھانا کھوا نال اللہ تینو رمضان دا اجر عطا فرما دین گے. آئے مسکین دی عظمت, آئے مسکین دا شان رب دا قرآن کہندا ہے وَآتَ الْمَالَ عَلَى حُبِّهِ ذَوِي الْقُرْبَى وَالْيَتَامَى وَالْمَسَاكِينِ. مسکین دی رب نے شان بڑا. اللہ نے بہترین مال ہوئے, اور جڑا مسکین دے کپڑے تے لگ جائے, مسکین دے علاج تے لگ جائے, غریب دے کھانے تے لگ جائے. یارو ایدا میں بڑیاں پڑھدا میرے شیخ تشریف لے آئے نے, آخر تے میں 2-3 مقام پڑھنے نے جلدی جلدی نال 5-7 منٹاں دے اندر. مسکین نال پیار کرے تیرے تے اللہ راضی ہوئے, مسکین نال پیار کرے تینو میرے نبی دا گوان تے شفاعت ملے گی, مسکین نال پیار کرے تینو ہر دا سایہ ملے گا, ماڑیاں نال پیار کریں گا تیرے گھر اللہ دیاں رحمتاں دا نزول ہوئے گا. اے ماڑیاں نال پیار کریں گا تیرے نال رب رحمان پیار کرے گا. تے جے مسکیناں تو نفرت کیتی ہوئی, جے مسکیناں نو بلا وجہ تو ستایا ظلم کیتا حق مارے, اب مسکیناں تو نفرت کیتی پر انجام کیے. اللہ ذوالجلال دے قرآن دا پہلا مقام ہے سورۃ الحاقہ جے, 29 پارا جے اللہ ذوالجلال دا قرآن اعلان فرما رہے. یارو میرے پورے بیان دا خلاصہ جے درد دل نال گلاں سنیاں جے, اللہ ذوالجلال دا قرآن کہہ رہے ہے اللہ دے دربار وچ قیامت نو 2 گروہ ہون گے. ایک نو اللہ نے سجے ہاتھ وچ نامہ مال دینا ہے, ایک نو اللہ پاک نے کھبے ہاتھ وچ نامہ جوندے ہاتھ وچ جہنم دا ٹکٹ ہے. تے جنہاں نو کھبے ہاتھ وچ نامہ مال ملنا ہے انہاں دا جرم کی ہے, انہاں دا گناہ کی ہے. پہلا جرم انہو کان لا یؤمن باللہ العزیز. مسکین بندیاں نو کھانا کھوایا کریے. میں اور تسی اپنا محاسبہ کریے, کیا اسی کدے کسے نو اے دعوت دیتی ہے کہ یار ماڑیاں نو روٹی کھوایا کریے, غریباں دا خیال کریا کریے. اے علماء تا اپنی ڈیوٹی دے رہے نے, ہو کے لگا رہے نے, آوازہ بلند کر رہے نے, کیا مینوں تینوں بھی یہ فکر ہے کہ نہیں آ رب دا سچا کلام ہے, رب دا سچا قرآن ہے, سیرت نبی سننے والے ہو یتلو علیہم ما یاتے ہی ایتا نبی پاک پڑھ کے سنا لائے نے امت نو. ولا تام ولا یحض علی طعام المسکین. اور میاں جنہاں نو کھبے ہاتھ وچ نامہ مال ملنا ہے انہاں دا ایک جرم ہے, انہاں کدے ایک دوجے نو نہیں کہا کہ ماڑیاں نو کھوایا کریے. ماڑیاں دی کوئی کمیٹیاں پاؤ یار, اور کوئی آواز بلند کرو, کو دوستانو نال لو, غریباں
गरीबां दी फिक्र लई माड़ियां दी फिक्र लई अल्लाह जुल जलाले वल इकराम दे कुरान दा अगला मुकाम सूरह फजर है। अल्लाह फरमांदे ने दुनिया जान दे लोगो पता जे तुहाडे ते परेशानियां क्यों ने मुसीबतां क्यों ने फरमाया रब दे कुरान ने व अम्मा इज़ा मबतलाउ फक़दर अलैहि रिज़क़हु अल्लाह ने असीं जदों किसे नूं मुसीबतां विच पा देने फक़दर अलैहि रिज़क़हु फिर उहदा रिज़क भी बंद कर देने रिज़क की बंदिश शुरू कारोबार बंद टेंशन है टेंशन कदे केस कदे लड़ाइयां कदे झगड़े कदे बीमारियां इलाज करवांदा है शिफा नहीं मिलती टेस्ट करवांदा है टेस्ट ठीक आंदे ने लड़ाइयां नहीं मुकदियां नफरतां नहीं मुकदियां टेंशनां नहीं मुकदियां दुआइयां असर पियां करदियां ने कोई गल समझ आंदी पई है ओही काम जिथों लखा कमांदा है ओही काम है बंद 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 हुंदा जा रहा है ओही काम दूजा पे करदा लखां कमांदा है लखां कमान वाला कखां ते आ गया फिर पीरा फकीरा मौलियां इधर उधर भटदा नसदा फिरदा ईमान बर्बाद करदा फिरदा है कि रिज़क की बंदिश हो गई रिज़क की बंदिश हो गई है। अल्लाह दा कुरान आंदा है मैं दसां रिज़क दी बंदिश क्यों है परेशानियां लाइलाज बीमारियां क्यों ने या अल्लाह क्यों ने फरमाया कल्ला बल्ला तुकरमून अल यतीम तुहाडा पहला जुर्म है तुसी यतीमां दी इज्जत नहीं करदे तुहाडा दूजा जुर्म है वला तहादून अला तामिल मिस्कीन तुहाडा दूजा जुर्म ओही है कि तुसी एक दूजे नूं तरगीब नहीं देंदे जिने एक माड़ियां नूं खवाईए तू माड़ियां नूं खवांदा हुंदा ते कदे तेरे ते बीमारियां ना आंदियां तू माड़ियां दा ख्याल करदा हुंदा कदे तेरा कारोबार बंद ना हुंदा आए कदे अपनी दुकान अपने दुकान दे खाते माड़ियां लई बंद ना करी बुखारी विच लिखिआ है जग्गां दे पीर फरमांदे ने मैं ख्वाब विच जन्नत दियां सैरां कीतियां एक जन्नती मैनू मिलिया मैं क्या जन्नती आ तैनूं रब ने जन्नत किवें अता कीता है आंदा सोहणिया महबूबा मैं दुकानदार सां जदों भी मेरे कोल कोई गरीब आके उधार मंगदा मैं दे देना फिर वो आके टाइम मंगदा मैं दे देना जे बहुता गरीब हुंदा अल्लाह मैनू ताकत दित्ती सी मैं मुआफ कर देंदा सा और मैं 13 दे 23 नहीं सी बनांदा 1300 दे नाल सिफरा नहीं सी लांदा बल्कि मैं खाता ही डिलीट कर देंदा सा अल्लाह जुल जलाल ने मेरा खाता भी डिलीट करके मैनू जन्नत दा मालिक बना दिता।